وآل محمد۔ کی ذاکری آج کل تو ذاکری آپ سنتے ہی رہتے ہیں، ایسی ذاکری جو ہے کم سنائی دیتی ہے، اور مولا پنجتن پاک نے دعا کرو اللہ تعالیٰ انہاں دے مولا پنجتن پاک زندگیاں دے وے اور انہاں دا سایہ ساڑے مومنین ساڑے پیار کرنے والے دے قائم دائم رہے۔ اب اس تو بعد جناب اللہ کے 10 منٹ ہستے میں اپنے پیارے جے ننا مولوی صاحبان رہے مولا پنجتن پاک انہاں اس علم وچ اضافہ عطا فرمائے، مولا پنجتن پاک انہاں زندگی دے وے صحت دے وے اخلاق حسین صاحب امین دی بخشش واسطے بالخصوص زوجہ صابر خان اور جنہ دی چیلم ہے انہاں واسطے بھائی فیضان حیدر اور اس علاقے دے جتنے بھی مرحومین نے انہاں واسطے ایک دفعہ فاتحہ 3 دفعہ سورہ اخلاص۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط کذالک اللہ ربی بسم اللہ اللہم صلی علی محمد و آل محمد۔ مالک انہاں دے درجات بلند کرن اور جوار بی بی فضہ سلام اللہ علیہ تے جگہ عطا فرماون۔ صلوات سارے صاحبان مل کے تلاوت فرماؤ۔ اجازت ہے پھر سارے کی اجازت ہے نوکری شروع کرنا۔ ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ انج نہ کرو کافی تعداد تشریف فرماؤ، صلوات سارے نہیں پڑھی، صلوات سارے صاحبان مل کے تلاوت فرماؤ۔ قال اللہ تعالیٰ فی القرآن المجید وبالفرقان الحمید فلا اقسم بمواقع النجوم صلوات۔ تکلیف نہ سمجھو، نظر اللہ نیاز حسین مولا دا ذاکرہ تھوڑا تھوڑا ایک ایک قدم اگے آ جاؤ، مجلس پاک دا ماحول بن ویسی میں کوئی ذاکری کرن نہیں آیا، گھارے میرا تھوڑا جہا ماحول بڑھا کے اگلے ذاکر صاحب نے ممبر دین لگا۔ مالک تو سلامت رکھن، صلوات بھی پڑھ دیا اللہم صلی علی محمد و آل محمد۔ جڑے اگے آئے ہو مالک تو سلامت رکھے، بستے رہو آباد رہو۔ پیر سائیں تواڈے سامنے ایک قرآن مجید دی ایک آیت تلاوت کی تھی، بس میں مجلس پاک شروع کر دیتی ہے، نعرے بھی نہیں لوائے، میں ایک لمحہ تواڈا ضائع نہیں کیتا، میرے نال رہنا ہے تے بس ایک دو جملے۔ اللہ پاک اس کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، وہ اللہ رب العالمین ہے، جہان دے پالن والا۔ اس اللہ دی حمد واسطے ایک کو لفظ کافی، ایک کو جملہ میرا کافی کہ او اللہ وہ ہستی ہے جس نو محمد مصطفیٰ بادشاہ بھی جھک کے سجدہ کر جائے، جس نو محمد مصطفیٰ بادشاہ جیسی ہستی سجدہ کرے اس نو اللہ دے۔ اللہ پاک نے کائنات چیزاں نو خلق کیتا، چیزاں نو خلق کرن دے بعد اللہ نے انہاں چیزاں نو مقامات عطا کیتے۔ رپیٹ بائی جانی دی بند کر دیو، رپیٹ بند کر دیو۔ اللہ پاک نے چیزاں نو مقامات عطا کیتے۔ مثلا ہر ہفتے دے اندر 7 دن نے، چاچا جی بزرگ چہرے تشریف فرماؤ، 7 دن نے ہر ہفتے دے اندر، 7 دن بظاہر ایکو جیسے نے، 7 دنوں چ بظاہر کوئی فرق نہیں، اسی طرح سورج چڑھے گا، اسی طرح لینا ہے، اسی طرح دھوپ ہے، اسی طرح رات نو اندھیرا ہے، 7 دن نے بظاہر کوئی فرق نہیں، لیکن اللہ نے جمعے نو فضیلت دیتی ہے،
6 दिन होर ने जुम्मे नूं फजीलत हो रहे, क्योंकि फजीलत अल्लाह देती है। हुण जिहड़ा बंदा जुम्मे दी फजीलत दा इनकार करे, उस जुम्मे दा इनकार नहीं कीता, उस अल्लाह दा इनकार कीता है। थोड़ा जिहा मिजाज मिलाना मेरे नाल होर जे रंग दी जाकरी है कि अल्लाह ने मयार दिता है। अल्लाह आदा मैं तेरे ते लानत करदा, तू जुम्मे दा नहीं, तू मेरा इनकार दिता है। वेख तो सही फजीलत कह देती है। ताजा ताजा रमजान गुजारी बैठे हो, महीने ने 12, महीने 14 भी हो सकते हैं, 13 भी हो सकते हैं, लेकिन अल्लाह नूं इस लफ्ज़ से अदद 12 नाल इतनी मोहब्बत है, अल्लाह ने महीने बढ़ाई 12 महीने ने 11 महीने और 12वां महीना। 12 महीने ज़ाहिरी कोई फर्क नहीं, सारे महीने इको जे ने। उसी तरह 30 दिन ने, 29 दिन ने, दिन चढ़ेगा, रात होगी, नमाजा 5 ने, अजाना 5 ने, कोई फर्क नहीं। लेकिन अल्लाह ने रमजान में फजीलत दी। जड़ा बंदा रमजान का इनकार करे, उसने रमजान का नहीं अल्लाह का इनकार किया। मेरा ख्याल है मैं गल तुहाडे तक पहुंचा लई है। अल्लाह ने कुरान मजीद विच फरमाया, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र वमा अदराका मा लैलतुल क़द्र लैलतुल क़द्र खैरुम मिन अल्फि शहर। अल्लाह ने फरमाया हमने कुरान को नाजिल किया लैलतुल क़द्र में, तुम क्या जानो लैलतुल क़द्र क्या है? लैलतुल क़द्र 1000 रातों से, 1000 महीनों की रातों से बेहतर है। 1000 महीनों की रातों से बेहतर है। रात फिर एक के बेहतर 1000 महीने, रात एक के बेहतर 1000 महीने। तो और इस्लाम के 73 फिरके ने, 73 फिरकियां दे उलमा दे साथ से कुरान रखो भाई। रात एक के उसी तरह अंधेरा भी है, सूरज भी उसी तरह अंधेरा भी है, चंद भी है, सितारे भी ने, उसी तरह रात ढलती है, फजर होती है। बाकियां रातें तो अफजल है, ये रात 1000 महीने दी रातें तो अफजल है। क्यों? सारे उलमा आखणगे जी इस वास्ते में कि अल्लाह ने फरमाया हमने कुरान नाजिल किया है, कुरान नाजिल होया इस वजह तो इसकी फजीलत है, कुरान नाजिल होया इस रात जिस वजह तो इसकी फजीलत है। बस हम मुकदी मुकाम पहला लफ्ज़ से फजालता, इसके बाद मैं अंदाजा करना है मैं कितनी देर पढ़ना है, मैं किस हिसाब से पढ़ना है, मैं खर्च कितने रखना है, मैं रफ्तार कितने रखनी है। रात एक के लेकिन 1000 महीने तो अफजल है। क्यों? इस रात कुरान नाजिल होया। किसी का बच्चा, किसी का पुत्र, किसी का बड़ा साजात की जुती का नौकर, पुत्र समझो, बड़ा समझो, नौकर समझो, मौला का मेहमान समझो, मौला का जाकिर समझो। हाथ पर दिखा सुनी शिया साहबान बड़ा झगड़े वाली गाल ही नहीं, मेरी गाल फिक्र बस फिक्र अपने पानी जब देना जितनी याद आई दुआ करी सो। मैं हाथ बंद किया, छोटा जिया बच्चा है वो पूछता है कि जिस रात कुरान नाज़िल हुआ है और रात बाकी रात जैसी नहीं, तेरे को कुछ करना जिस वेड़े च कुरान नाज़िल होया वेड़ा बाकिया वेड़ा जिंदाबाद जिंदाबाद। सलामत रहो तुहाडी क्या मालिक तुहानू सलामत रखे। जिस रात इस कुरान नाजिल होया, मेरे भाई मेरे तो पहले बहुत चंगा पढ़ गए, उन्होंने बीबी पाक दी नाता पढ़िया, मैं उमती हाँ, मैं बीबी पाक के फजाइल तो नहीं पढ़ सकता, क्योंकि बीबी का फजाइल पढ़ने वास्ते कम अज कम लहजा कुरानी होवे, लहजा कुरानी होवे, पढ़ने वाले रसूल होवन ते सुनने वाली जाते अहदियत होवे, ता ही कोई दस सकता है बीबी बतूल कहनू आदे ने। तुहाडे सामने सूरह वाकिया आयत नंबर 75 खुतबे दे बाद तिलावत की थी। मेरे नाल रल आए हो, एक लफ्ज़ और पढ़दा पिया। सूरह वाकिया आयत बिस्मिल्लाह। साडे इलाके दे बहुत बड़े जाकिर मालिक इन्हां दे इज्जत रिज़्क बख्त च इजाफा फरमा। सलवात सारे साहिबान पर फिर से इजाजत है। आयत पढ़िए सूरह वाकिया आयत नंबर 75। अल्लाह ने फरमाया फला उक़सिमु बिमवाक़िअन नजूम। अल्लाह ने कुरान के बेशतर मकामात ते कसम चाहिए, बेशतर मकामात ते अल्लाह पाक ने कसम चाहिए, ते असी कसम चाहिए ते साडे ते कोई यकीन न करे ते असी कसम चाहते हैं। मैनू अलम की कसम है, बंदा यकीन कर जाता है कि इस बंदे ठीक आके है, कसम ते एतबार कर लो। अल्लाह कसम इस वास्ते नहीं चाहते जो अल्लाह ते कोई यकीन करे, अल्लाह पाक इस वास्ते कसम चाहते ने जो जमाने दसन इस चीज की मेरे नजदीक क्या अहमियत है। हुण तुहाडे सामने फिर मैं साह नहीं लिया, उसे टेंपो ते आ रहा, तुहाडे सामने सूरह वाकिया आयत नंबर 75 तिलावत फरमाइए। अल्लाह ने कुरान मजीद कसम चाहिए, अल्लाह ने फरमाया फला उक़सिमु बिमवाक़िअन नजूम, मुझे कसम है उन मकामात की जहाँ पर सितारे होते हैं, जहाँ पर सितारे उतरते
उतरते हैं, मुझे कसम है उन मकामात की जहाँ पर सितारे होते हैं, जहाँ पर सितारे उतरते हैं। मेरे सुन्नी शिया साहिबान 73 फिरके दे उलमा को पूछो, छोटी किताब तो लैके वड्डी किताब तक सारिया किताबा पढ़ो। कायनात विच कोई दर ऐसा नहीं जिथे सितारा उतरिया होए। इक्को ही दर है बीबी पाक सैयदा सलामुल्लाह अलैहा दा दर, जिहदे दर ते रात नूं सितारा उतरिया पूरा मदीना वेखदा रह गया। कोई दर नहीं सिवाय बीबी पाक सैयदा सलामुल्लाह अलैहा दे। हुण कसम चावण वाली आम हस्ती ने, कसम चावण वाला अल्लाह है, कसम चावण वाला आबिद नहीं, कसम चावण वाला महबूब है, कसम चावण वाला खालिक है, कसम चावण वाला मखलूक नहीं। अल्लाह ने कुरान मजीद में कसम चाहिए मुझे उस मकाम की कसम जहाँ पर सितारे उतरते हैं। मेरे सुन्नी शिया साहिबान अल्लाह ने बेड़े की कसम नहीं चाहिए, अल्लाह ने घर की कसम नहीं चाहिए, अल्लाह ने दहलीज की कसम चाहिए। हुण हक रखो तो आड़ी मर्जी, इज्जत वाले अज़ादारो आदायो कुछ पिया हक रखदा सतरा कंदा। पूरी कायनात जिदियां कसमां चावे उसनू अल्लाह देन ते अल्लाह जिस बीबी दी दहलीज दी कसम चावे उसनू पाक सैयदा सलाम सलाम अलो बिस्मिल्लाह। वेखो जमाने का दस्तूर है, इंसान की फितरत है। मेरे को इस दहलीज से बड़िया हस्तियां बैठियां, अंदर मैं नहीं आना, मैं पहले अर्ज की है मैं उमती जाकिर हाँ, मैं दहलीज पढ़दा पिया। इस दहलीज से बड़िया हस्तियां बैठियां, बीबी फिजा सलामुल्लाह बैठे, जनाबे सलमान बैठे, जनाबे मिकदाद बैठे, जनाबे कंबर बैठे। हुण इंसान की फितरत है, मेरे को मोटरसाइकिल है तो मैं दुआ मंगांगा अल्लाह मैनू गड्डी दो। गड्डी कल्टा से तो फिर एक्सलाई, फिर उत्ते जाना लैंड क्रूजर आ गई तो फिर हैलीकॉप्टर वाले पास टुर जाना। जेड़ी शह इंसान को नहीं इंसान वो मंगता है। हुण इस सतर ते मैं जोर नहीं लाना, जेड़े बंदे 5 बोलणगे 10 बोलणगे सारे नहीं बोलना, बारीक बंदे नाल मेरी गल है। इज्जत वाले अज़ादारो जेड़ी शह दी कमी होवे इंसान वो मंगता है। बीबी फिजा सलामुल्लाह अलैहा, जनाबे सलमान, जनाबे मिकदाद, कोई हस्ती किसी किताब विच साबित नहीं भी किसी हस्ती मौला अली नूं आख्या होवे मौला असां अर्श ते जाना है, किसी हस्ती मौला नूं आख्या होवे मौला असां अर्श ते जाना है, असां जन्नत विच जाना है। क्यों? उन्हां कोल फजीलतां पूरियां हन। और अल्लाह दा अर्श भी है, अल्लाह दे अर्श ते जिब्रील भी बैठा, मिकाईल भी बैठा, इसराईल भी बैठा, फुतरस भी है, और भी बड़े फरिश्ते ने। इन्हां दहलीज वालियां हस्तियां कभी नहीं आख्या जो असां अर्श ते जाना है। आ किताबां च मिलदा है अर्श वाले कई बारी यतीम बन के, मस्कीन बन के, कभी दर्जी बन के पीछे रह गए। इस दर पे आंदे रहे। बस आखिरी जुमला पीर साहब आ गए ते वक्त मेरा थोड़ा है। जाकिर दा हथियार होंदा है वक्त, ते हथियारां बगैर लड़ाई नहीं होंदी। इस दहलीज तो हस्तियां नूं मिलिया क्या क्या है? इस दहलीज तो बड़िया हस्तियां ने फैज पाई है। हुण तखय्युल वाले बंदे 2-4 सतरां तखय्युल दियां, उहदे बाद एक हकीकत, ते मैं मसहब दे पासे आ रहा। इस दहलीज ने दिता क्या है? हुण फिर एक जुमला कि अगर इस्लाम दी तारीख चों दीन इस्लाम दी तारीख चों पीर चाही दहलीजे सैयदा कढ़ लो तो पिछे बचदा ही कख नहीं। इस्लाम का वजूद खत्म है अगर दहलीजे सैयदा कढ़ लो। दहलीजे सैयदा तो हस्तियां नूं मिलिया क्या क्या है? एक दिन दहलीजे सैयदा ते नमाज टुरदी आई है। जेड़े तखय्युल सुनते हो, नमाज दे आके दस्तक दी सरकार हुसैन बादशाह बाहर आए। सरकार ने फरमाया कौन है? नमाज आदि है, मैं नमाज आ। सरकार मेरी बका नूं खतरा है, मैनूं पढ़ना किसी ने, यजीद ने मेरे ते तोहमत लाई है। सरकार ने फरमाया नमाज मुतमईन होके टुर जा, मैं हुसैन आ, मैं तेनों बचावांगा, कयामत तक लोग तेनों पढ़ते रहसन। नमाज नूं बका मिली है दहलीजे सैयदा दा सदका। नमाज पढ़ गई, कुरान आ गया, कुरान ने दस्तक दी है, सरकार हुसैन बाहर आए। कुरान ने आके सरकार मेरे गुलाब नूं खतरा है, मेरी आयतां नूं खतरा है, मैंने पढ़ना किसी ने। सरकार ने फरमाया कुरान तुर जा, मुतमईन होके तुर जा, तेनों बचाना मेरा काम है, तेरी बका दा जिम्मा मेरा है। कुरान में बका मिली दहलीजे सैयदा दा सदका। हज टुरदा टुरदा आ गया, हज आख्या सरकार तुहाडे कतल दा मनसूबा बैतुल्लाह दे हज थे ते तुहाडा कतल हो गया ते मेरा हज भी किसी नहीं पढ़ना। सरकार ने फरमाया मैं करीम हुसैन आ, तेरी बका जाने मैं जाना। हज में बका मिली दहलीजे सैयदा दा सदका। दीन टुरदा टुरदा आ गया, दीन आख्या सरकार बड़ी कुर्बानी चाहिए, कुर्बानी बगैर मेरा बचन नामुमकिन है, मेरा बचन महाल है। सरकार हुसैन बादशाह ने फरमाया तेनों इतनी कुर्बानी देवांगा कयामत तक तू आबाद ही रासे, शाह ही रासे, तेरा कलमा ही औजी, तुसी चौका जमाओ तो मैं पाल मालकां दा करम अजमाना। इज्जत वाले अज़ादारो दीन में मुतमईन करके सरकार
حسین توڑ دیتا دین نو عزت ملی دین نو بقا ملی دہلیز سیدہ دا صدقہ فطرت جنو اللہ سزا دیتی ہے اس میں پار ملے دہلیز سیدہ دا صدقہ جبریل علیہ السلام نو عزت ملی دہلیز سیدہ دا صدقہ جناب سلمان علیہ السلام نو منو اہل بیت دا کمرہ ملیا دہلیز سیدہ دا صدقہ جناب سلمان بادشاہ نو سرکار نے ایمان دے 10ویں درجے تے فائز کیتا جناب دہلیز سیدہ دا صدقہ مقداد نو عزت ملی دہلیز سیدہ دا صدقہ کمبر نو عزت ملی دہلیز سیدہ دا صدقہ فطرس نو پار ملے جبریل علیہ السلام نو عزت ملی جناب بلال نو اذان تو منع کر دیتا گیا جناب بلال دہلیز تے آ کے بیٹھ گئے جناب بلال نے دہلیز تے آ کے بیٹھ کے پورے کائنات دے کنٹرول روم نبض تے ہاتھ رکھ چھڑے کائنات تے دن نہیں چڑھیا جناب بلال نو عزت ملی دہلیز سیدہ دا صدقہ پہلے بندے تو لے کے آخری بندے تک مقدی مقامہ عزت والے عزادارو اگر بندے دے اندر حسین بسدا ہوئے اور دل وچ ولائے علی ہوئے میرے سامنے بیٹھ کے بندہ ساہ بھی لیندا پیا ہوئے تے میرے سامنے بیٹھ کے چپ کر جاؤ تے پھر میری ذاکری دا فائدہ کوئی نہیں سادات دے احترام دا مینوں فائدہ کوئی نہیں مقدی مقامہ ایک ہستی ہے اللہ دے بعد جڑی سب تو بڑی ہستی ہے اس ہستی تو بڑی ہستی کائنات وچ کوئی نہیں نبیاں دے نبی واسطے اللہ نے کائنات بنائی ہے اگر نبیاں دے نبی نو نہ بنا دے تے اللہ نہ سورج چاند ستارے چرند پرند جمادات حیوانات اشجار سمندر جھینا کچھ بھی نہ بنا دے اللہ نے سب کچھ بنایا کملی والے سرکار کی جھوٹی دا صدقہ کملی والے سرکار مبالہ تے گئے اللہ نے فرمایا ان سے کہہ دو اپنے بیٹے لائے تم اپنے بیٹے لاؤ نبیاں دے نبی نو بیٹیاں دی لوڑ پئی اور کون بولے تو آدھے تے انصاف ہے عزت والے عزادارو اتنی بڑی ہستی نو پترا دی لوڑ پوے جس دہلیز تے آ کے پتر منگے اس دہلیز نو دہلیز سیدہ بیٹھا کوئی قدر کرن والا ہاتھ علی دا نوکر چاوے اللہ مالک رزق جو علی یا بسم اللہ مالک تھوڑی زندگی دراز فرماوے بس دے رہو آباد رہو بس سائیں یہ کچھ پڑھنا ہے پیر سائیں تشریف فرمانے تے سادات دا حیا نہیں تے کلمہ پڑھن دا کوئی فائدہ کوئی نہیں تے پیر سائیں دعا فرمائے سو میں مسحب پڑھ دا دہلیز سیدہ دا بڑا مقام ہے جو کہ 2-3 جملے ہیں میرا پروگرام لمبا ہی لیکن دامن وقت گنجائش نہیں بس یہ کچھ پڑھ سکتا عزت علی عزادارو اس دہلیز سیدہ تے نبیاں دے نبی آئے مباہلہ تو بعد روزانہ صبح گھروں وضو کر کے فجر دی نماز تو پہلے سلام کر دیں السلام علیکہ یا فاطمۃ الزہرا سیدۃ النساء العالمین سرکار فرما دیا السلام علیکہ یا اہل النبوہ اے نبوت کے گھر والوں تم پر میرا سلام ہو سرکار دستک دیں دیا دروازہ کسے دیں یا مولا علی کھول دیں یا مولا حسین یا مولا حسن بادشاہ اے معمول ہے سرکار اے معمول ذہن وچ رکھو تے بس میں قریب تو 2 وین کردا فجر دا ویلا معمول دے مطابق انبیاء دے سلطان نے دروازہ تطہیر تے بسم اللہ فجر دا ویلا معمول دے مطابق انبیاء دے سلطان نے دروازہ تطہیر تے دستک دیتی ہے میرے سامنے قدیم دا سنن والا مجمع کوئی مضمون تواڈے تو لکیا چھپیا نہیں بھیڑ برا دے عزادارو دور نزدیک تو ٹر آئے ہو لوگ دنیا داری وچ مصروف ہیں تساں ایتھاں آئے ہو تے یقیناً رومن آئے ہو رومن نہ ہونے آتے ای ویلے اس جگہ تے نہ بہوا عزت علی عزادارو توڑے دل دے اندر قبر حسین ہے میں ذاکرہ میرا کام میں یاد دہانی کرانا بزرگ چہرے تشریف فرماؤ ذاکر گھر مجمع ذاکری ٹر گئی قبراں اسا کیا پڑھنا ہے ایک مصحف دی کڑی جے میں سمجھا لئی جتھے یاد آئی تواڈی ہنج آوے سی فجر دا ویلا معمول دے مطابق انبیاء دے سلطان نے دروازہ تطہیر تے دستک دیتی ہے سائیں دروازہ کھلا ہے دروازہ کھلدا ویکھ کے انبیاء دے سلطان دے آنسو جاری تھے سرکار وے دے کے آئیں پہلا لفظ مصحف دا بے نیازی نہ کرائے سرکار دروازہ کھلا ہے سرکار وے دے کے آئیں کم سینی دے عالم وچ بی بی عالیہ سین دروازہ کھولا ہے بی بی عالیہ سین دروازہ کھولا ہے نبیاں دے سلطان روندن رو کے فرمائندن عالیہ بیٹا تسا جان دے نہیں تسی پردے دار ہو تسا کیوں دروازہ کھولا ہے تواڈا کام نہیں بی بی ہاتھ بن کے آدن نانا میں چنگی طرح جان دی ہاں میں اپنے پردے تو بھی واقف ہاں میں اپنی فضیلت تو ہی واقف ہاں میں دروازہ کدا نہ کھولا ہاں نانا ایک مجبوری ہے جس پوری رات عالیہ نو بے چین رکھا ہے میں انتظار کریں دی رہی ہاں
جو فجر ویلے میرا نانا آوے نانے کو سوال کرا سید آدھا جی بیٹا پوچھو کیا پوچھ دے ہو بی بی سین فرمایا نانا رات نو ایک میں بڑا ڈراؤنا خواب دیکھا ہے اے او خواب ہے جی دی تعبیر تواڈے دلاں چ تواڈے بچیاں نو یاد ہے سننا میرے پاس ہے عزت علی عزادارو بی بی آدھی ہے نانا رات نو بڑا ڈراؤنا خواب دیکھا ہے سید آدھا کیسا خواب بی بی آدھی ہے نانا ایک خطرناک صحرا وچ میں اجڑی دے ڈیرے ہیں زندہ باد اس خطرناک صحرا وچ میں اجڑی دے ڈیرے ہیں دور دور تک میرا سہارا کوئی نہیں نانا ایک درخت نظر آندا ہے میں اوکھا سوکھا اس درخت تک گئی ہاں جو درخت کی چھاں تلے باواں نانا میں درخت تک گئی ہاں کوئی تواڈے امتی ہیں جڑے کلمہ بھی پڑھدے رہے درخت نو انہاں قلم کر چھوڑیا ہے نانا میں واپس آئی ہاں سید آدھا پھر کیا ہویا ہے بی بی آدھی ہے نانا تھوڑی دیر بعد اس صحرا وچ خون دا دریا لڑ پیا ہے اس خون دے دریا وچ میں اجڑی دے ویر وانگے پین ہن جس بندے نو بھین برا دی محبت دا پتہ ہے سر جانا بی بی آدھی ہے نانا تسا جان دے ہو میں حسین نال بڑی محبت کر دیاں حسین دا تے میرا ایک پل دا بھی وقت ممکن نہیں حسین دے بغیر میری زندگی ناممکن ہے نانا میں وے بھی رہی ہاں بڑے ارمان دی گل ہے زینب کیڑا ارمان بی بی رو کے آدھی ہے نانا میں وے بھی رہی ہاں میری اکھاں دے سامنے لوگ حسین میں مریندے رہے اور میں آدھی رہی ہاں نہ مارو میں قصہ برا ہوں داریا کوئی نہیں اللہ مان ہائے تے لگتا کچھ نہیں ہائے کر دیا ہوئے عزت علی عزادار تشریف فرماؤ سرکار فرمایا عالیہ بیٹا پھر کیا ہوئے بی بی آدھی ہے نانا اگر خواب اتنا تک ہویا میں علی دی دھیاں میں بڑے حوصلے والے باپ دی دھیاں نانا میں برداشت کر رہا بھرا قتل ہوندے رہندن گل کوئی نہیں نانا گل اگلی اوکھی ہے جس عالیہ نو پوری رات بے چین رکھا ہے ہن جیڑا بندہ پردے نو سن کے روندا ہے تے پردے دار بندے نال میری گل ہے جس بندے دے ذہن وچ پردہ ہے اونوں پردے دار یاد ہیں عزت علی عزادار تشریف فرماؤ بی بی سین فرمایا نانا ارمان اگلا اوکھا ہے سرکار فرمایا کیسا ارمان بی بی آدھی ہے نانا اس صحرا وچ تھوڑی دیر بعد سرخ طوفان گلے طوفان نال میری چادر لہ گئی ہے نانا چادر لتھی ہے صرف لتھی نہیں نانا چادر ہوا دی نظر ہو گئی ہے میں بلیندی رہی ہوں میں کو چادر ملی نہیں اور اگلی گل عزادار بندے نال ہے بی بی آدھی ہے نانا میں دور ڈٹھے تواڈے امتی کلمہ پہ پڑھ دیاں میرے ذہن وچ گل آئی جو میرے نانے دے امتی ہیں میرے نانے دین واسطے بڑا کچھ کیتا ہے میں انہاں کول ونجا میرا حیا کرے سن انہاں تے ساڈا حیا واجب ہے عزت علی عزادارو بی بی آدھی ہے نانا میں ٹرنا شروع کیتا ہے نانا تسا جان دے ہو میں ٹر نہ سکدی نانا میں دو قدم چیندیاں دو قدماں دے بعد جان پوندیاں نانا میں پھر اٹھدیاں میں پھر جان پوندیاں بی بی سین فرمایا نانا جدوں میں تھک پئیاں میں بیٹھ کے سفر شروع کیتا ہے بی بی آدھی ہے نانا میرے ذہن وچ گل آئی جو اے عزادار جو اے بندے ساڈے نانے دا کلمہ پڑھ دین اے میرا حیا کرے سن ویکھی میرے ال پاسے بی بی آدھی ہے نانا جدوں میں قریب پہنچیاں میرے سارے جڑے دل وچ مان ہیں ختم ہو گئے میں قریب پہنچیاں مسلماناں میرا پھولا نال استقبال کیتا ہے بیٹھا ہے کوئی مسئلہ سننے والا عزت علی عزادارو بی بی آدھی ہے نانا مسلماناں میرا پھولا نال استقبال کیتا ہے میں کوشش کیتی ہے جو میں ہاتھ بن کے چادر منگا نانا ہاتھ آزاد نہیں میرے ہاتھ بدے ہوئے ہیں بی بی آدھی ہے نانا گل اگلی اوکھی ہے کول عیسیٰ دے امتی کھڑے ہیں نانا میں تواڈے امتیاں اگے ہاتھ بننے کی کوشش کی ہاتھ نہیں بدے جاندے نانا میں آکھیا تسی میرے نانے دے امتی ہو جدا کلمہ پڑھ دے ہو میں وہ نواسی ہاں طوفان کی وجہ تو میری چادر اڑ گئی ہے میرے تے منت لاؤ سے نبی دا صدقہ مینوں چادر دے نانا مسلمان ہسدے رہے کول عیسیٰ دے امتی کھڑے ہیں عیسیٰ دے امتی بھاج کے گئے نے مینوں چادر آن کے میرے سر پہ رکھی ہے نانا چادر میرے سر پہ آئی ہے میں عیسیٰ دے امتیاں دعا پہ دے دیا نانا اے ارمان ہے جڑا پوری رات میں رواندا رہا ہے انبیاء دے سلطان دا امامہ کھل کے گل چاہے اتنی ہائی کری نال والا بندہ تیرا گواہ بن جاوے عزت علی عزادارو بی بی رو کے آدھی ہے نانا عیسیٰ دے امتیاں سر پہ چادر رکھی ہے میں دعا دیندی پیاواں یا مسلمان بھج پے مسلماناں نیزیاں نال میری چادر لائیے او میں آدھی رہیاں لالاؤ میں دے بغیر زندہ نہیں میں وڈی پروردگارا او میرے برا مارے گئے ریا کوئی نہیں
सलामत रहो आजादारो। बीबी सैन दे पाछे वेख के अंबिया दे सुल्तान ने फरमाया, सरकार ने फरमाया बेटा सारी ख्वाब सच्चे इंजे यार होना है, तुहाडे भिराई मारे वैसन, पुत्री मारे वैसन, शामी गरीबां चादरा लुटियां वैसन, पाबंद रसन हो के तुसा शाम वैसो, चादर ना होसी। बीबी आदिए नाना मेरी चादर ना होसी। सरकार फरमाया हाँ आलिया तुहाडी चादर ना होसी। बीबी आदिए नाना मेरी चादर ना होसी, चादर दे बगैर मैं जीसा किवें। बीबी सैन दे पासे वेख के अंबिया दे सुल्तान ने फरमाया, सरकार ने फरमाया आलिया बेटा एक गल मैं औखी पिया करदा, लेकिन मेरे कोल होर चारा कोई नहीं, तुहाडी चादर बगैर दीन नहीं बचदा। बीबी रुनी है रो के आदिए नाना दीन दा मसला है, दीन पिछे आलिया चादर ही देसी, पाबंदे रसन हो के नाना मैं कभी तेरे नाल नहीं बोली, तेरे दीन दे पिछे मैं शराबियां नाल बोले सा। बीबी आदिए नाना वादा होया मेरा कुछ बचिया न बचिया, तेरा दीन इंज बचसी, कयामत ताईं लोग दीन दा कलमा पढ़दे रहसन। नबियां दे सुल्तान फरमाया तू मोहसन है ते तौहीद है, तू मोहसन है रिसालत है। इज्जत अले अज़ादारो बीबी आदि है नाना एक वादा मैं कीता है, एक वादा तुसा मेरे नाल करो। सरकार फरमाया केड़ा वादा? बीबी आदि है नाना जदा शाम दे बाजार विच पत्थरां दी बरसात होवे, नाना वल मैं तुहाडे नामे हक्कल मरे सा, धी दा बाजार वेखण आ जरूर जावे, आ जरूर जावे। बस अज़ादारो मुकदी मुकावा नाने नाल कीते होए वादे दी तकमील दे वास्ते कदा न टुरन वाली बीबी शाम दे पासे टुर पई। बेनियाजी कर गए और लफ्ज मेरा समझे नहीं, कदा न टुरन वाली बीबी शाम दे पासे टुर पई। शाम दा सदर बाजार आया, सदर बाजार तो घिन के पहले चौक ते 17 कदमां दा टोटल फासला है। जद शाम विच काफिला पहुंचया ते मगरिब की अजान होंदी पई, गल मशहदे दी है, मेरे ते यकीन ना आवे घर टुर जाना। पर्देदार नू आखना बुरका पा, पर्देदार जदा बुरका पावे उसनू आखना 17 कदम टुर, पर्देदार 17 कदम टुरे। तुसी टाइम नोट करना, ज्यादा तो ज्यादा 15 मिनट लगसन। असा क्यों रोंदे आ मिट्टिया ते बह के, लोग दुनियादारी च मसरूफ हैं, सानू अरमान इहो रवेंदा जदा अली दियां धीयां दा काफिला सदर बाजार विच पहुंचिया, मगरिब की अजान होंदी पई। जब 17 कदमा वाला चौक आया, फजर की अजान हो गई। बीबियां आदिया रही हया करो, रश चसा टुर मैं सकदिया। इज्जत अले अज़ादारो बड़ा औखा है शाम दा बाजार, शाम दे बाजार दा पंद पढ़ना बड़ा औखा है। उम्मती ज़ाकिरा कोशिश करदा जो करीब तो इशारे नाल गुजर वंजा। इज्जत अले अज़ादारो शाम दे बाजार विच कैदी सारे औखे, कैदी क्यों के इज्जत अले अज़ादारो गल चले खई रसीए कई शाम दिया तंग गलियां। एक बंदा आई जिदी ड्यूटी आई, उनके हाथ च रस्सी आई, वेखी मेरे अल पासे गल चले खई रसीए कई, उनकी ड्यूटी आई। लागे के बाद कमीना रस्सी नू छिक मरेगा, कहे बीबी दा सर सजे दीवार नाल लगदा, कहे बीबी दा सर खब्बे दीवार नाल। बीबियां आदियां ना मारो सौदारिया कोई नहीं। इज्जत अले अज़ादारो कैदी सारे थे, पर 4 कैदी बड़े थे। एक प्यू जिद नाल पुत्र कह गई, एक मां जिद नाल धी कह गई। इज्जत अले अज़ादारो मौला ने सजाद बादशाह पौने 2 साल कमर सीधी नहीं की थी, सरकार झुक के चलते रहे। मौला सजाद रिवायत करेंगे, मौला सजाद फरमाते मेरी बहन मासूमा मां नाल कह गई, मेरी भेद गल एडी तंग रसी आई जो मैं खोल दिए बंद नहीं होगा। आदि आया करो मैं छोटी बतूला, मेरा बाबा मारिया ने मेरी रस्सी खोलो, जड़े रस्सी का नाम आया शिमर कमीना टुरता आया, सादात माफी देना। शिमर कमीने ने बीबी नाल प्यार किया, मौला सजाद फरमांदे मैं कंड की है, जब कंड करके बल्ला मैं वेदा क्या मेरी बहन के आंख दे तले नीला दाग गई। मैं पूछे क्या होया, आदि वीर कमीने तमाचा मारा, उनके हाथ च लोहे दी मुंदरी ली आई, मुंदरी आके
تلے لگیے زخمی ہو گیا اللہ مان ہائے تے لگتا کچھ نہیں اپنا نہ روے بیگانہ نہیں روندا کیفیت دا نام ہے مسائب عزت آلے عزدارو اللہ تینو اتنا رزق دے وے جو شام تر ونجے جدہ شام ونجے کلا نہ ونجے تیڑے نال بین ہوئے تیڑے نال ماں ہوئے تیڑے نال دی ہوئے جدہ شام ونجے بازار حمیدیہ بور کرے تینو پتہ لگے دیکھی میں بے کے ٹر بھی رہیے پیر سیار ذاکر پر دے جو امیری بھی بے کے ٹر بھی رہیے آج دسدہ بے کے کیا ٹر بھی رہیے یہ کچھ بار شام دیا گلیاں ممبر دی چوڑائی کلوی تنگ نے ہزاران دا مجمعی اگے بھی لوگ ہیں پیچھے بھی لوگ ہیں اگلے لوگ رانن دیں دے پچھلے دھکے مریں دے آئیں عزت آلے عزدارو ایو جا دھکا لگا ہے علی بی بی بے گئی ہے وعد اٹھ نہیں سگی بی بی بے کے ٹونا شروع کیتا ہے جنہوں تمہید یادے سر چانا ادھرو آزان ہوئیے وہ اجنا کہ اشہدو انہ محمد رسول اللہ بی بی رسی تو گردن پھیریے بی بی رو کے آدھیے نانا وعدہ پورا ہویا دین بچ گئے دیا رول گیا نہیں اللہ مان عزت علی عزدارو بی بی نے رسی تو گردن پھیریے نور دی ہماری لتھی ہے آواز آن دیئے میں محمد آ گیا بی بی دا وعدہ آئی بی بی نے نانے نو مخاطب کیتا ہے بی بی رو کے کیڑی گالا دی بی بی آ دیئے شام دے سماؤن دے ویچ ڈیڈی دی گئی ہے آجے آنانا لفظ بدن کے آدھا بی بی آ دیئے شام دیا تن دلیا ویچ ڈیڈی دی گئی ہے آجے آنانا تیرے دین دکھا تیرے لے گئی ہے میں نے سر تو پاکر دانانا عزت علی عزدارو پتھرہ کی برسات ہوئی ہے ایک عورت ہے جڑی چھت پہ موجود ہے عورت ہاتھ چپریانو کالا پتھرا عورت ہسدی پہیے نال علی عورت آدھیے جلدی کار پتھر مار آدھیے نہیں میں وڈیاں بیبیانو نہیں مارا میں چھوٹی کہہ دیں میں پتھر مرے سا یا حسین مولا نے میزے دی نوک تو بہنو اشارہ کیتا ہے جدہ بہن تک گل پہنچی ہے بی بی معصومہ سین پہ جھوک آئی ہے پتھر علی بی بی دے سارے چ لگے شام دی گلی دا رنگ بدلے بی بی نانے نال مخاطب ہوئی ہے رو کے بی بی آگی ہے تیری بھی لوگ مریں دے پہ پتھرہ دا بھی برسے دے پہ آویک میں زخمی ہو گیا نالے رہ گیا تنہا دادا آجیے نانا دین بچ گئی دیا رول گیا یہ روتی ہوئی آنکھوں سے دعا مانگے مولا پنجتن پاک جن بھائیوں نے یہ صفائی عزاداری بچھائی ہے مولا پنجتن پاک ان کے کاروبار روزگار جان مال میں برکت عطا فرما بہرحال آپ نے حبیب کے صدقے جس مائی کا یہ سلسلہ چیلم منایا جا رہا ہے پاک بی بی کے صدقے انہیں جنت میں کروٹ کروٹ جنت نصیب کرے بہرحال جتنے دوست احباب سنگی ساتھی یہاں موجود ہیں جتنے دوست احباب موجود ہیں بہرحال ان کے جتنے بھی دکھ غم پریشانیاں ہیں مولا پنجتن پاک اس پاک ذکر کے صدقے ان کی پریشانیاں دور فرمائے اب آپ کے سامنے شہنشاہ مصاحب اور ہمارے اس گل کے فخر سادات دانش بخاری صاحب سے میں التماس کرتا ہوں وہ آئیں اور آپ نے ذکر مصاحب سنائیں بسم اللہ آپ سے خطاب فرمائیں گے آپ لوگوں سے التماس ہے محمد و آل محمد کے صدقے پیار محبت سے محفل کا سلسلہ پھر بھی درود ہو بادشاہ دی ذات تو اچھی آواز دنال مجلس دی قبولیت دی خاطر صلوات پڑھو
غلام صابر صاحب دی اہلیہ اور بھائی نثار دی والدہ دے درجات دی بلندی دی خاطر ایک صلوات پڑھو. اجمل خان صاحب دی مالک محنت کوشش کاوش قبول و منظور فرماوے. انہاں دے عزت رزق بخت دی خاطر ایک صلوات پڑھو. اللہ نعرہ تکبیر مل کے باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت کنفذ ملون تے لعنت. اچھی صلوات پڑھ دیا مولا دی ذات تے. اجازت سے ذکر پاک شروع کریے. خدا سے پیار اور خدا کی جبی سے جلتے ہیں. ایت سامنے آ جائیں. گل کے لئے متعلق پہ کردہ مسلمانان عالم جڑے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے اللہ دے گھر ویندن کعبے نو چمدن ہاں نہ لاندن طواف کردن انہاں دا حج ہوندہ ہے انہاں دا عمرہ ہوندہ ہے. متائیں دا میں خدا سے پیار اور خدا کی جبی سے جلتے ہیں. خدا سے پیار اور خدا کی جبی سے جلتے ہیں. قرآن پڑھ کے امام نبی سے جلتے ہیں. خدا سے پیار اور خدا کی جبی سے جلتے ہیں. قرآن پڑھ کے امام نبی سے جلتے ہیں. اور خدا کے گھر میں پہنچ کر عجیب منافق ہیں مکان چونتے ہیں اور نبی سے جلتے ہیں. پیر بنانا چاہیے. پیر سوچ سمجھ کے بنانا چاہیے. کمیاں دے گوڑے لو ہاتھ نہیں لانا چاہیے. سچی بات کر رہے ہیں. ہر کسی نو نہیں جھکنا چاہیے. جھکنا صرف محمد والے محمد دی ذات اگے. پیر بڑھاؤ سوچ سمجھ کے بڑھاؤ. تسی پڑھو نا کہ معاشر دا میدان اسی معاشر دا میدان اسی پیر مریدان تے لعنت کرے سے. انجھے گل ہے اپنے کولو تو میں نہیں پہ کردن. پیر مریدان تے لعنت کرے سے تے مرید پیران تے لعنت کرے سے. وہ کیوں ہو سی؟ وہ بندے ہو سن جڑے لکیر تے فقیر ہو سن. پیر آگ چھڑیا کنہ دے پیر وہ جنہوں چاولا تے بوٹیاں نظر نہیں آئیاں. ہاں جی معاشر میں مریدوں سے یہ استاد کہیں گے ہم خود ہے پریشان تمہیں اپنی پڑی ہے. اتھے جو بندہ بے کے جنت لکھا چھڑے تو اگلے مردامن تے نپڑے نا. معاشر میں مریدوں سے یہ استاد کہیں گے ہم خود ہے پریشان تمہیں اپنی پڑی ہے. ارے جائیں تو کدھر جائیں آگ چھینا تو جس کا پروانا جنت کا وہ ہے دیکھا ہے. سلامت رہو آباد و شاد رہو. ایک صلوات مولا دی ذات تے بلند آواز بلکہ پھر بھی درود ہو باواز بلند مولا دی. اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم.
رب العالمین الصلاۃ والسلام سید الانبیاء والمرسلین جانے کو تمہیں چاند ستاروں پہ گیا یہ گل کہیں کی مسجد نبوی کائنات رسول تشریف فرما صحابہ کرام پوچھے مولا معراج تے گئے ہو اور شد گئے ہو کوئی سفر نامہ سناؤ بادشاہ مسکرا کے صحابہ کرام دنے کے فرمائیں جانے کو تو میں چاند ستاروں پہ گیا ہوں اور قدرت کے پرکیف نظاروں پہ گیا ہوں چہرہ حیدر کی قسم دست اللہ کی قسم ہے آباد و شاد رہو زندہ و سلامت رہو چند ایک حکم نے وہ سارے پورے کر دیئے دو قصیدیں دو حکم ہے ایک نعت دو حکم ہے ٹھیک ہے نعت ہی لازمی پڑھنی ہے اور قصیدے ہی لازمی پڑھنے ایک صلوات پڑھ دیو مولا دی ذات تے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی سردار بھائی آواز بھی ٹھیک نہیں ہے کوشش ضرور میرے ساتھ تھوڑا بلا لگا اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ پیغام لئی جا آکھی سونے نو ایک واری مدینے بلا لے تو پھر بہو جان کھڑ لے صلی اللہ نبینا صلی اللہ محمد لگ رہا اٹھ گیا میں ایک اور چیز سنانا من کے ربطوں میں شروع صلی اللہ محمد صلی اللہ نبی صلی اللہ محمد
دے آئے بارہ مسکرا پیاں جان اندر دکھارا مسکرا پیاں نبی آئے صلی نبی نا صلی اللہ محمد صلی اللہ نبی نا صلی اللہ محمد خالق نے خلقی عرش ایک مصطفیٰ دا صدقہ خالق نے خلقی عرش ایک مصطفیٰ دا صدقہ ہے رب انبیاء بڑھائے عید دعا دا صدقہ رب انبیاء بڑھائے بھائی جان رب انبیاء بڑھائے ان دی دعا دا صدقہ اللہ نے دن کیویں بڑھایا اللہ نے دن کیویں بڑھایا رات کیویں بڑھائی آدم نبی نو کیویں بڑھا ایک گل میری سمجھ آ گئی نے دی نثر تے شعر دا لطف آ جاسی اللہ نے دن کیویں بڑھایا رات کیویں بڑھائی آدم نبی نو کیویں بڑھایا اپنی انجمن نو کیویں سجایا عرش کیویں بڑھایا فرش کیویں بڑھایا شعر دی صورت سنیندا پیا تے گل کڑی پیا نا احمد دا نور دل کے رب عرش بڑھایا اچھا صرف سر نہیں ہلانا ایڈک بندے دا سر ہوئے ایڈک ساری بھی زبان ہوندی ہے جی کل پرسوں اتنے داندہ دا جلسہ ہے تو میں سارے میں آپ ہی شوقین ہاں ایک گال وکری ہے کہ ہوں میں جا نہیں سکتا مجبوریاں چکے تقدس ہوندہ ہے ہر شہدہ تو میں سارے اندر متعلق پتہ ہے سارے ہوں تھینج بولنا ہے نا ہاں تو خدا دے بندو اتھے بولو جتھے بولنا ہی سواب ہے توجہ کرنی ہے شعر سناواں گل کڑی پہ آدھا آمد دا نور گل کے رب عرش بڑھایا پھر اپنی انجمن نو عید نال چا سجایا ہائے پھر اپنی انجمن نو عید نال چا سجایا زلفاں چوں رات بن گئی چہرے چھوٹی بڑھایا زلفاں چوں رات بن گئی چہرے چھوٹی بڑھایا ہائے آدم نو رب بڑھایا ایدی کھا کے پادا صدقہ ترے جولائی انشاءاللہ بھائی جان دے کول کال پڑھنے تے سارے نو ایز بانی دعوت تے سارے ضرور آونا ٹھیک ہے اون شعر پڑھا بابا جی لطف آ جاوے بھائی جان پہلے نبیوں دی امتاں کوئی رچ بنے کوئی باندر بنے کوئی سور بنے جنہوں شک ہوئے کتاب دا نام ہے دستا قصص الانبیاء ہر سٹال تے ہر جگہ تو مل جاندی ہے بآسانی قرآن تے ہر گھر وچ موجود ہے کھول لو پہلے نبیوں دی امتاں کوئی رچ بن گئے کوئی باندر بن گئے کوئی سور بن گئے تسی مولوی دے سر تے قرآن رکھ کے گل پوچھو تہاڈا حق ہے تہاڈے تے واجب ہے پوچھو مولوی صاحب انہاں امتاں دا قصور کیڑا ہے انہاں امتاں دا قصور کیڑا ہے جو میں جانیا یا جتنا میں پڑھیا ہے اتنے متعلق میں او کر دیا نبی دی گل ہے مندے نبی موجہ وکھاویا تو حد اتھو تو یا کے رک جاندے نبی جادوگر ہے اتھے آ کے انہوں دا فل سٹاپ یہ رک جاندے ہیں انہیں کدی نہیں آکھے نبی ہے ہی ساڑھے گیا نعوذ باللہ اس امت تو جرم ہی اتنا ہے نہ آکھے نبی ہے ہی ساڑھے گیا میں دا کملی ماں دے بچے حیا کر کجا محمد مصطفیٰ کجا سا خاکی گناہگار اسی جمعیے جا پلیت
اسی آپ پلیت ساڈی ماں پلیت مقابلے محمد نال جڑا ٹرے ہاں تے آسمان سایہ کردا ہی ہن میں ہور کی سناواں چپ انج بیٹھے ہو جی میں نعت نہیں سیف الملوک پہ پڑھدا اللہ دے بندے ایڈی سونی تے نعت پہ سنیندا نعت سنو نعت آدھے او سنون جدے وچ نبی دی تعریف بیان کیتی جائے میں او نعت نہیں پہ پڑھدا شان ود گئی موڈیاں تے چان والے یا میں او نعت بھی نہیں پہ پڑھدا کر کے مدینے علمو کٹا میں تیرا روح مینوں چرخا بنا دے تو ہے شالا نکل جائے تیرا تو نبی نہ لاڈ پہ کر رہے نبی کو تیرے لاڈ دی جائے تو امتی ہیں آ تینوں دساں پہلے نبی دی امت کوئی رچ بن گئے کوئی باندر بن گئے کوئی سور بن گئے اے امت ادھر جرم سارے نہ لو وڈے لیکن اے بگڑی کیوں نہیں اے امت بگڑی کیوں نہیں گل کڑی پیادا اے جدہ یقین ہے بولے جدہ یقین نہیں بے شک نہ بولے اے نعمتاں تیرے پتا آلے آباد صدقہ محفوظ تیرا چہرہ خیر النساء دا صدقہ اے محفوظ تیرا چہرہ خیر النساء دا صدقہ سارے کھاندے پیندے پے سارے کھانے پیندے پائے آرام ہو رہے ہیں کسی بھی کھولتے ہو سے پتہ نہیں کوئی پریشانی ہے اگر آنکھوں سے پانی سارے ہاں دوبارہ پلانے اس واسطے مینار آسان جب تک صحیح آواز نہ آسکتا ہے نعرے گاندہ رہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری زندہ آباد زندہ آباد مرد آباد مرد آباد حیدری یا علی جی ہو سکتا ہے میرا خیال ہے ہمیشہ ہو رہا ہے اے ہولے نہیں نے ساتھ آپ کا ایک فخر ہے جانتا ہے خوشی ہونے والا جس سٹیج پہ جانے کے لوگ پتہ لگتا ہے کہ ساتھ آپ حیدری توجہ کرنی ہے شعر سنا ہوا 19 جون بمقام ڈھوکسر والی ذہن وچ رکھ کے شعر سنو گل کڑی پیادا سارے کھاندے پیندے پے ایشان شاد صدقہ سارے کھاندے پیندے پے ایشان شاد صدقہ اے پاتر پڑھن تو بچ گئے عیدی دعا دا صدقہ سلامت رہا ایک اور قصیدہ او دی بھی فرمائش ہے او بھی سڑا دیا ایک قصیدہ میں محمد والے محمد دے ویڑا جڑا ہے نا مولا علی علیہ السلام دے ویڑا اس ویڑے چ دو غلام انہاں آپس سے جڑیاں گلاں کیتیاں او میں قصیدے دی صورت جناب نو سنان لگا ویڑا کدا ہے بولو ویڑا کدا مولا علی علیہ السلام دا تے مولا دے دو غلام آپس وچ بولے انہاں جڑی گل کیتی قصیدے دی صورت جو تو حکم کیتا ہے سنان لگا ایک دیہاڑے بولے دو غلام مرتضی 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 ایک دیہاڑے بولے
ذوالفقار بھائی جان مولا علی علیہ السلام دی تلوار، دوجا ذوالجنا امام حسین علیہ السلام دا راوار۔ ذوالفقار آکھیا ذوالجنا جی میں بڑی عظمت پائی، بڑی شان پائی، بڑی بلندی پائی۔ ذوالجنا آکھیا جی دسو تواڈی عظمت کیا، تواڈی شان کیا، تواڈی بلندی کیا؟ ذوالفقار آکھیا میری شان ہے کہ میں عرش تو نازل ہوئیاں۔ توجہ ہے، اور میں لفظ توجہ آکھنا بہت کم کر دیتا ہے۔ اگے تو میں اتنا آدم میں ایک ڈیڑھ باب سجاد سے شماری والے انہوں نے پڑھیا، ربیوں میں چونکہ ہور کدے ہی پڑھنا نہیں تو باوے انہوں نے پیار ہی بڑے میں بہ گیا۔ انہوں نے پھر میں نے ایک جملہ آکھیا، انہوں نے کہ توجہ تو اڈی کلو ساری دانش لے گیا تو ذہن میرے پاسے رکھنا ہے۔ اس تو بعد میں کہ مطلب میں زیادہ آدھا ٹھیک ہے ذہن میرے پاس رہ جی۔ ذوالفقار آکھیا شان میں اتنی پائی ہے، مرتبہ میرا اتنا ہے، بلندی میری اے ہے کہ میں عرش تو نازل ہوئیاں۔ ذوالجنا آکھیا مان لیا۔ اگے دسا اس کہا میں مولا علی علیہ السلام دے ویڑے چ آئیاں۔ ذوالجنا آکھیا وہ بھی مان لیا۔ اگے گل کر اسے کہ جڑی بڑی گل ہے جدا مینوں فخر ہے، جدا متعلق میں تیرے سامنے آ گیا کہ جدا مولا جان تے جاندے نا تے پاک سیدہ مینوں چاندے میں تو دھوڑ صاف کر کے مولا علی علیہ السلام دے ہتھاں تے رکھ دیں۔ اے میری شان ہے جو میں نو سیدہ چاہ کے میں تو دھوڑ صاف کر کے مولا علی علیہ السلام دے ہتھاں تے رکھ دیں۔ ذوالجلال کیا آپ نے سنایا تے میری بھی سن لیں۔ تینو صاف کیتا ہے بل تے رسول نے، میں نو چاکھوائے چادر چ بطول نے۔ اسے کہ جی ایو شان ہے تو میری سن لے ذوالجنا کیڑی گل آدے تینو صاف کیتا ہے بل تے رسول نے، میں نو چاکھوائے چادر چ بطول نے۔ آدھی رہی ہے جیڑی چادر چ میری غذا، آدھی رہی ہے جیڑی چادر چ میری غذا، اس رضا تلے ملی رسول نو شفا۔ ذوالفقار آکھی جی مان لیا تسی اتنے میرے تو ود گئے ہو، لیکن میری ایک اور شان بھی ہے، اے جڑے محمد والے محمد دے غلام نے لڑدے نہیں، اے پیار کر دیں، اے ساڈے والی گل نہیں ٹھیک ہے۔ اسی ایک نو ودائیے نیواں وکھائیے دعا موڑ وت اتاں چاڑا سی مننا چھڑنا اس کوئی نہیں۔ ذوالفقار آکھی جی ایک شان ہو رہی ہے میری شاید او تواڈے کول نہیں۔ ذوالجنا آکھے جی او بھی دسو۔ اسے کہ جی میری شان ہے کہ میں نو سرور کائنات چاہیا، میں نو آقا علی علیہ السلام چاہیا، حسن علیہ السلام چاہیا، حسین علیہ السلام چاہیا، مولا عباس چاہیا۔ میں پڑھدا ویندا تے تسی سندے ویندے ہو، بڑا سونا ماحول ہے۔ ایک گل سنا جاواں، میں تو بڑا سوکھا آگ چھڑیا نبی پاک چاہیا، مولا حسن چاہیا، مولا حسین چاہیا۔ آج کل تساں اے سوشل میڈیا تے آئے ہوندے جی اے مولا علی علیہ السلام دی تلوار، اور پیچھے ایک سکھ چاہی ودائی۔ میں اس زمانے چ گل سنا دیا، ایک بندہ ہے مولا علی علیہ السلام کو، اس کہ مولا تواڈی تلوار بڑے بندے مار چھڑ دیے، تواڈی تلوار چوکھے بندے مار چھڑ دیے۔ بابا جی مولا کیا بھئی کی آکھن دا مطلب ہے میری تلوار آٹومیٹک چل دی ہے؟ اس کہ جی بندے چوکھے مار دی عرشہ تو جو نازل ہوئی ہے۔ مولا فرمایا او سامنے پڑائی اوتھے میری تلوار پہ یہ جا چاہ میرے کول لایا۔ بندہ گیا تلوار چاہوے چاہنا تے دور دی گار ہلا ہی نہ سکے۔ اس دو بندے اور بلائے او یار تلوار میرے نال چواؤ، انہیں ہی چاہیا نہیں چاہ سکے۔ تاریخ آدھی 100 بندے رل کے تلوار نو چاندے رہے، تلوار چانا دور دی گل ہلا نہیں سکے۔ مولا کو لا کے دن مولا تواڈی تلوار دی زمین نال ویلڈ ہو گئی ہے۔ مولا فرمایا اچھا ویلڈ ہو گئی ہے؟ بات چھڑے ایک فرمایا ابا جی آ میرا کریم بابا جا تلوار چاہ میرے کو لایا۔ سرکار عباس گئے اینج تلوار چاہی تو بابے دے کو پیش کی تھی۔ پھر میں آکھن تے مجبور ہاں اے جڑا مدینے والے سیداں دا اصل ہے، مدینے والے سیداں دے فنگر پرنٹ سجان لیندا ہے۔ اے ہر بندہ نہیں جا سکتا مطلب کوئی سکھ چاہ کے بجے کو مسلمان چاہ نہیں نہیں نہیں، اے ہر بندے نے بس بات ہی نہیں۔ عرشہ تو نازل ہوئی چیز ہوئے، خاکی گناہگار چاہ سکتے نہیں چاہ سکتے۔
اس کیا ذوالفقار کیا عرشت نازل ہوئی سرور کائنات چاہیا امام حسن امام حسین مولا علی سرکار عباس چاہیا تے گل تے مکی نہیں ذوالجنا جی مولا دے ایک 11واں پتر آسی جدا نام امام مہدی علیہ السلام ہو سی میں اس مولا دے ہاتھ چھوڑے 1400 سال دے بعد میں دشمنان دین دشمنان اسلام دشمنان محمد والے محمد دیا گردنہ تے میں چل رہے ہاتھ مولا مہدی دا ہو سی چلنے والی میں ذوالفقار ہو سا ہاتھ مولا مہدی دا ہو سی چلنے والی میں ذوالفقار ہو سا ذوالجنا کیا اپنی سڑائیت میری بھی سن لے تینو ہاتھوں وچ علی دلال جاوڑا میں تا خود علی دلال نو اٹھاوڑا اچھا کیا اپنی سڑائیت میری بھی سن لے تینو ہاتھوں وچ علی دلال جاوڑا میں تا خود علی دلال نو اٹھاوڑا تینو ہاتھوں وچ علی دلال جاوڑا میں تا خود علی دلال نو اٹھاوڑا تینو ہے سخی دی کلائی دا آسرا تینو ہے سخی دی کلائی دا آسرا میں تزین تے بہا کے دوڑ ساودا ایک اور قصیدے دا حکم ہے کیڑا جی 5/12 وہ بھی سڑا دئیے اور اس بعد تھوڑا جا ذکر مصائب ہو جائے مالک توڑے ویڑے وستے رکھے جنہ دے ایسال ثواب دی مجلس سے مالک انہوں نے دامن سیدہ چیالہ مقام عطا فرماوے مالک انہوں نے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے انہوں نے مالک کروٹ کروٹ جنت نصیب فرماوے اجمل صاحب دے مالک عزت رزق بخت جزافہ فرماوے امام حسین انہوں نے کسی کمینے دا محتاج نہ کرے دسنا ہے کہ جڑے محمد والے محمد غلام نے انہوں نے سرکار پیار کتنا کر دیں 15 جولائی شاید میں پچھلی دفعہ اس مقام تے قصیدہ پڑھی آئی اور پھر انہوں حکم کیتا ساری دی ساری مجلس ہی انہوں نے حکم مطابق محمد والے محمد اپنے غلامن ال پیار کتنا کر دیں سرکار امام زمانہ علیہ السلام فرمایا ایک لحظے واسطے اگر اسی تواڈی کنڈ تو تواڈی پشت تو ہاتھ چاہ لویے تو انہوں دنیا برباد کر دیں اور تسی ویکھ لو کہ ہر جگہ تے ساڑھے تے اعتراض ساڑھے تے پابندیاں ساڑھے نال جو ہو رہا ہے ہر حکومت وقت کیتا ہے اور کرن تو بعد بھی وہ کیڑی چیز ہے وہ کیڑی طاقت ہے جڑی سانو جھکن نہیں دیں دی ایک جذبہ ایمانی ہے سناواں جی قصیدہ 5/12 غلامانو سوچ دی بارہ غلامانو جاتے پیار انج کیتا بت سوچ دی رہ گئے 5/12 غلامانو جاتے پیار انج کیتا بت سوچ دی رہ گئے درزارات فضانے بلند کردار جگیتا شرافت سوچ دی رہ گئے درزارات فضانے بلند کردار جگیتا
شرافت سوچتی رہ گئی. انہاں دے بوئے تے آ جان تے سلمان نو بھی آدن تو ساڈا نانا ہے. اور میں کی سناواں انہاں بلال نو بھی آکھے تو ساڈا نانا ہے. انہاں جناب فضا نو آکھے تو ساڈی ماں ہے. ہاں جی صرف پیار مودت دلاں دے حال بہتر جان دیں. ان نیتاں دے حال بہتر جان دیں. درے زارات فضا نے بلند تیرے تارنج کیتا شرافت سوچ دی رہے. بابا جی شعر سناواں بھائی جان حسین دے متعلق سناواں جس حسین نو مسلمان یاد نہیں کرتے. ام المومنین نا نہیں چاہتے پتہ نہیں کی مسئلہ ہے سارے نو یاد کرسن جس نبی نال 25 سال گزارے وہ یاد نہیں کرتے. اس حسین دا اس دین اسلام تے کتنا بڑا احسان ہے. محسن اسلام میں آکھساں کہ اے حسین محسن اسلام اس حسین دا مال اس دین اسلام دے بنیاداں چ لگیا ہوا ہے. اس دین اسلام نو کھڑا کرن واسطے اس حسین بڑی قربانیاں عطا کیتیاں. ملکۃ العرب حسین آئی ملکۃ العرب. اور میں تمہیں مثال کی بھی دیواں ساڈے علاقے دا پنڈ دا یا نلے دا ککڑ پینچ بندہ ہوئے نا تو وہ ایمان نہیں ہوندا. تے میں اس حسین دی گل کر رہا جدا پورا عرب مقروض آئی بندے بندے پیسے دے بنے آن. اور اس اسلام دی خاطر بابا جی پڑھے لکھے لوگ تشریف فرماؤ اس حسین نے شیب ابی طالب وچ درختاں دے سکے پتے کھا کے گزارا کیتا. تسی پڑھو نا شیب ابی طالب وچ کیسیاں مشکلات آئیاں تانوں پتہ لگے. درختاں دے سکے پتے کھا کے گزارا کیتا اس اسلام دی خاطر. پھر ایک دن حسین سارے نو بلایا سارے آگے بندے دیونے ان کسی دے پیسے تو اس دے سامنے نظر نہیں چاہ سکتا. بڑا ہی کوئی ڈیٹ یا بغیرت بندہ ہوئے تو دی میں مثال نہیں دے سکتا باقی نہیں نظر ملا سکتا. بھئی میرے کول کسی ٹائم ہی پیسہ نہ منگ پوے. بی بی سارے نو بلایا دسترخوان لگ گیا کھانا لگ گیا. اور یہ بھی سڑا دیا بھائی جان انہاں دے دسترخوان تے جو کھانا ہی وہ سونے تے چاندی تے برتناں چ دتا جاندا ہے. وہ جدوں لوگ کھانا کھا رہے ہیں نا بھائی جان تے حسین نہیں حسین دے نوکر اعلان کر دینا اپنے جھوٹے برتن نال لے جاؤ ساڈے کسے کام دے نہیں. اور جنہاں دے بوئے تو بندے پانڈے ٹوٹو غنی بن گئے. ہائے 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 کی سناواں تے کینوں سناواں. برتن ٹوٹو بندے غنی بن گئے جنہاں دے بوئے تو انہاں نال مقابلے. بی بی سارے نو بلایا سارے آ گئے سارے دے سر تے ڈٹے ہوئے. بی بی فرمایا پریشان نہ ہو پیسے نہ منگ دی. جب حسین آکھے نا پیسے نہ منگ دی سارے فریش ہو گئے. آدم جی بلایا کیوں نے بی بی پاک انہاں عرب دے کمیاں دے کے فرمایا محمد دا پڑھو کلمات کرنے معاف کرواؤ. ایک پہلے آئی دین اسلام او اسلام دے ٹھیکیدارا اے دین اسلام پیسے معاف کرانے واسطے کلمہ پڑھنا سوکھی بات ہے. دین اسلام پیچھے جان دے بڑا اوکھی بات ہے. یار کتنے سمجھدار لوگ بیٹھے ہو. جب امام حسین علیہ السلام مدینہ چھوڑیا مدینہ بھریا ہویا نہیں اصحاب رسول دے نال انہاں دی اولاد دے نال. مکہ مولا احرام تروڑیا حج تروڑیا مولا احرام تروڑیا. مکے چ نہیں موجود سارے کون تریا رہے امام حسین علیہ السلام نے سارے اپنی جان بچائیے. میں نہ نہیں چاہتا میں اتھو تک بھی پڑھیا خود میں آنکھاں نال بنے امام حسین نو مشورہ دیتے تھے تسی یزید دی بیعت کر لو نا. بنے مشورہ دیتا ہے ہاں جی بیعت کر لو. امام فرمایا تسی ہو رو اسی ہو رہا. اے اسلام انج بچی آئی آج تک گلیاں چ دین پہ وکدا ہے. میں جڑا گلیاں چ وکدا پہ اس دین دی بات ہی نہیں کر رہا. میں اس دین دی بات کر رہا جڑا محمد دی آیات سرکار نے ابو پہنچایا. او دین کی میں پہلے محمد دا پڑھو کلمات کرنے معاف کرواؤ.
تسی جیو امام حسین تو سلامت رکھن مولا تو کسی کمینے دا محتاج نہ کرن اے ذکر توڑی نسل نصیب ہوئے پھر دعائے جنہ دے ایسال ثواب دی مجلس ہے مالک انہوں دامن سیدہ چے اعلیٰ مقام عطا فرماوے انہوں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے جتنے بیٹھے ہو سیدہ امام دا ذاکرہ جھولی چاک کے دعا منگدہ مولا تو انہوں کسے دا محتاج نہ کرے اے ذکر توڑی نسل نصیب ہوئے اور جتنے ماتمی نوجوان بے روزگار نے مالک روزگار عطا فرماوے جڑے پردے دار و مالک توڑے پردے سلامت رکھے سونا فضائل سنے نے مرضی نال سنے نے تھوڑا جا مسائب پڑھنے مسائب مرضی نال نہیں مسائب غریب بن کے سنی جتنا ہی فضائل پڑھیا جائے جتنا بھی فضائل پڑھ لیا جائے حسین راضی نہیں ہوندی جڑی شام چو بھراد مکان جھلڑ آندی ہے وہ ویکھڑ آندی ہے کون میرے ویر نو پرسا دیوان آیا ہے اور یہ بھی میں دس دیا نہ رونا تواڈے واسطے چے نہ روامنا میرے واسطے چے اے عطا اے مالکاں دی آئے میرے واسطے چیئے تو تواڈے واسطے چیئے انجو مڑنا نہ میرے واسطے تو نہ تواڈے واسطے چیئے آنکھوں وہ روندی ہے جے حیا ہوئے آنکھوں روندی ہے جنہوں پتہ ہے شریف کتنے آن تے اجڑ کیویں گئے ایک بند پڑھدا انشاءاللہ سمجھ آ جاوے میں سمجھا لا جدہ لہ پہ اپیو دیا اکبر دا کم سنویرے کبھی ریت گرم تے شادے دے کبھی خالی ہاتھ بابے لوائے جو کسے شروع کیتا ہے جڑی کوئی دعا دل چاہی تو لے کے رکھ بابا جی اللہ میں نے پتر دیتا ہے 2 مہینے دا ہے عمر دی 2 مہینے جدہ میں انہوں ویدہ میں نے شہزادہ علی اسخر بڑے یاد آنے اور نام ہی میں شہزادہ دے نام تے رکھیا اسخر میں مسلمان ایک کو گل سوچ کے حیران ہونا اللہ جانے تیرے اندر کیسا جانور دے دل لئی یار جانور دے سامنے بھی بچہ سٹو تو جانور بھی نہیں لاندا تو 6 مہینے دے بچے نے وہ تیر مارے ہے جڑا بجدے گھوڑا میں مریندا آئی ایک قانون بڑے آئی جدہ اترائے پھلا تیر بڑھایا گیا آئی عرب شاہ جی قانون بڑھائی عرب دے جتنے سرداران وہ کٹھے ہوئے آن اور اس گلت متفق ہوئے آن کہ اے تیر انسان تے نہ چلایا جا اے صرف ہاتھی یا گھوڑے تے چلایا جا جدہ لہ پیا پیو دیا تلیا تو اکبر دا کم سنویرے کدی ریت گرم تے شادے دے کدی خالی ہاتھ چاہ بے لے آئے اور مل گئے وزنی حق باطل دیا کئی جنہ تے لگے جت میدان جوادا کتے قتل جوان جوالا نے سیوا ہے
نہیں پڑھنا کسے جرنیل نو مارا اسیا آدھے اماں جے جرنیل ویکھنا چاہنیا میرے نال مکان دی چھت چڑھا میں تنوں جرنیل وکھاوا کمینہ ماں نو نال لا کے مکان دی چھت آیا ہے تھوڑی جی دیر دے بعد غریباں دے قافلے دا گزر ہویا ہے اس دی ماں دی دید عباس مولا دے سر تے پئی آدھی اس نو ماریا ہی آدھے اماں اس نو نہیں ماریا وقت دی ماں دی دید سیدنا علی اکبر دے سر تے پئی آدھی اس نو مارا اسیا آدھی دی تازی ماں سپئی لاندی ہے آدھے اماں اس نو نہیں ماریا وقت ماں دیکھ کے آدھی او دیکھ جڑا بنگلہ اس نو ماریا ہی آدھے اماں اس نو نہیں ماریا ایدی ماں حیران ہو کے ایدو دیکھ کے آدھی کیڑا جوان ہے جس نو تے ماریا ہے جد مارن دے دے نہ ملیا ہی اس ویلے کمینہ ہسیا ماں کو دیکھ کے آدھے اماں ویکھ جدے منہ چو کھیر پیا وہدا ہے اے اماں ویکھ جڑا 6 مہینے دا میں اس نو ماریا اما میں اس نو ماریا جے 9 لاکھ نو چھٹ کمایا شبیر عقل ماری کوئی ہے جڑا میں غریب دیاں بہناں دے پردے بچاوے ہر کہیں سنیا جی میں 6 مہینے دے لال سنے انہیں کہیں نہ سنے شلابہ پینگے تو چھڑیا سین فرمینے اماں جاؤ نا اماں فضا ایک باری میرے سردار نو میرے خیمے بلاؤ شبیر ٹھڑائے شبیر آدن اصغر دی اماں کیوں بلایا ہے بی بی فرمینے میرا سردار میں نہیں اصغر بلایا ہے شبیر پتر نال گل کر کے دن کیوں بلایا ہے معصوم لا بھلے آواز ہے بابا کتوں دا قانون ہے اکبر برا دے قاتلہ چکھاؤ کے مطبعہ ملدے میں نو نہ اللہ جا میں لرسا شبیرہ دن کیویں لرسے بابا میں میدان اج پانی منگسا سید بابا کیویں منگسے ابا انجے منگسے جو بابا زارا حق لگی آئی نہیں پردہ شہزادے دی تیاری شبیر پتر نو چایا چاہ کے میدان الٹوڑے انج سرکار شبیر ہتھا دے چایا چند قدموں تے گئے تے سینڈ دی آواز آئی میرے سردار شبیر مڑ کے لٹھا شبیر فرمندن پتر پیارا ہی ولا دے وہاں نہیں میرا سردار لاکھ خسکر ہوئے میں تھوڑی جتی تو قربان کر دیا کیا چالنی ہے میرا سردار پتر نو انج نہیں انج چاہو شبیرہ دن انج کیوں آدھی بی بی آدھی تسا ویسو میدان تو ڈمو میدان الوسی اصغر دمو میدر ہوسی جتنا چل تو اڈے موڈن الوسی میں پتر بھی زیارت کر دے راسی جنہاں نے چھوٹی چھوٹی اولاد شبیر پتر رو جا کے ٹوڑ پہ 9 لاکھ دے سامنے آئے تک کمینے آدن شبیر دی کوئی نہیں مننی میلا قرآن دا لئی آندہ ہے شبیر آدن میلا قرآن دا نہیں نات کے قرآن دا آخری ورکے ایک گھٹ پانی و وہ ہمارا اصغر بچ پہنسی کمینے آدن شبیر پیوڑا پی بہانہ بچے دا کر دے آپ پیوڑی بہانہ بچے دا کر دے شبیر پتر دے منہ تے بوسہ دے کے دن مانگو میرا لال پانی جو میں خیمے منگے آیا معصوم نہ بھلے اللہ تشتی آواز آئی حیوانہ دیا گوڑیاں زمینہ چاہ لگیا نے سپاہی بھاگ پہن آدھن یار 6 مہینہ دے بچے کتنا پانی پیسی جلدی کرو پانی لے کے آؤ اس ویلے عمر ابن سعد فوجہ چے گھوڑا بجایا ہے اٹھے آئے جتھے حرملہ کمینہ آئی وہ کہے جلدی کر تیر چلے چپا اس بچے نو تیر مار اس تریجی واری پانی منگیا ہونے فوج باغی ہو جاسی اس کمینے تیر چلے چو پایا جڑا بج دے گھوڑے نو مریندا آئی تیر چلے چپایا تیر نو چھکی لائی ہاتھ کمیاں تیر جھٹا مڑ چھکی لائی ہاتھ کمیاں تیر جھٹا عمر ابن سعد آدھے سامنے عباس تو نہیں ہاتھ کیوں کندھئی آدھے کمینے لگنے پڑی ہاتھ کوئی نہیں میں تیر نو چھکی لینا سامنے لڑکنا تبھاری آدھے ایک مسور ہے ساتھ قرآن رکھے آدھی اپنا تیر دیکھ میرا صغیر
صندوق کھولا اس تیر کمان باہر کٹ کے ہرمل دی گردن کا نشانہ بنایا اس جویں جناب فضا پڑے میان بھاج پہن اٹھے آئیں جتھے آلیا مجھیاں دے بیٹھی آئے رو کیا دن باجا پر جائی جنگ تے جڑ گیا میری سینی جائیے جویں چکل پاس پانی آدھا میری سین فرمیندن بھر جائی تیر نہ چلاویں لوگ اکسن علی دیا نوہ دیا کربلا چ جنگ کریں دیا نہیں پتر پیارے ولا دیوا بی بی آدن میں موجز نما پیو دی دیا آنکھیں میں تنو شبیر دے ہتھا توس خرچا دیوا میں تنو فوجہ چرا بڑا دیوا پتر ملا کے وطن پر جا پتر جوانوی انو سورے پانے گانے پانے دیا خوشیاں کے سینوں کہہ رہے نہیں میری سین لکھ اس کرو میں شبیر دی جتی تو قربان کر دے کیا چاہنی ہے بی بی میں تیر اندازہ دی دیا میں جان دیا اس دا نشانہ اصغر نہیں شبیر بی بی عجل پھر پتر موکل مار میں نے اکلا دی وین کر گیا دی اصغر لال گردن سبھی کاروں میں تیر پیون لگ رہی سیا اس وقت اپنے پیو دیا پاک تلیہ تو لے